خصوصا علماء کرام مشایخ مفتیان اعظام ذوالقرنین قاری سے دلی جماعت امام سے شاذیب مولی سے زمونگا مشران کشران پدی مجلس کے ناس پینگیری اور دا محلی دا مرگری دوستان تاب سے در اللہ پتوار جہانا خوشحال کی اور دا دستار بندی اللہ تعالی دا نجات تا آخرت اور دا اللہ دا رضا یو سبب غادا دیر خود لکا شادا لکا گبین دے دا سڑے دیر خود لکا شادا لکا گبین دے دا سڑے کلا ور باندے حد کڑے او حسین دے دا سڑے کلا ور باندے حد کڑے او حسین دے دا سڑے دیر خود لکا شادا